اب ادھار بھی لے لینے تے اللہ دے گھر دی چھت نہ ہوئے تے پھر پورے چک نو سوچنا چاہیے نا جی جتنے ہی مسلمان رہتے ہیں بڑھ چڑھ کے زیادہ تو زیادہ جلد از جلد انہیں چھت مکمل کرو تے حضور تو فرمانے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ حضور نے فرمایا جڑا اللہ دا گھر دنیا تے بنا ہے اللہ ان دے واسطے جنت دے گھر بنا ہے کہ دنیا تے جتنے اسی گھر بنائی بیٹھے ہیں نا ساڑی اکھ ہون تو بعد ہی تھے رہ جانے نے لیکن اگر اللہ دا گھر بنا کے جاواں گے نا تو پھر اگے بھی سانو جنت دے گھر لب جائے گا بہرحال جی سرکار صلی اللہ علیہ وسلم 50 نمازاں دا تحفہ لے کے آئے وہ 5 ہوئیاں تے رب نے فرمایا پڑھن کے 5 ثواب 50 دا عطا فرماواں گا تے اللہ ہر مسلمان نو 5 نمازاں دی توفیق عطا فرماوے حضور واپس آئے جی المختصر سرکار نے آن کے نا اپنے غلاماں نو ساری داستان سنائی کہ رات دے مختصر جے حصے دے اندر اسی گئے ہاں کتھوں ہو کے آئے ہاں فلسطین گئے ہاں نبیاں دی امامت فرمائیے اس مجمع دے اندر نہ ایک منافق بیٹھا سی جنہیں اتو سونے دا کلمہ پڑھیا سی تے دلوں سونے دا نہیں سی منیا موقع دی تلاش سی کوئی موقع لبے تے حضور تے اعتراض کراں وہ دوڑ کے گیا ابو جال کول ابو جال نو کہنے لگا ابو جال گھر تو باہر نکل مسلمانہ دے نبی تے اعتراض دا موقع لب گیا ہے میں کہ کلمہ پڑھن والا اعتراض دے موقع نہیں لبدا جنہیں رسول اللہ دا کلمہ پڑھیا نا وہ تے کوشش کردا ہے کدھروں میں نے حضور دی شان سمجھ آ جائے محبوب دی شان و عظمت دا تذکرہ سن کے ایمان تازے کردا ہے بہرحال جی ابو جال نے پوچھا بھی کی موقع لگا وہ کہنے لگا جی مسلمانہ دے نبی فرما رہے ہیں میں رات دے مختصر جی حصے دے اندر مکے تو گیا تے فلسطین گیا پھر اس تو اگے سفر کیتا ہے اگلی گل تے کافراں نو سمجھ نہیں سی آندی نا انہاں نو نہیں سمجھ آئی کہ جی مکے تو فلسطین تے مہینہ جان تے لگدا ہے مہینہ آن تے لگدا ہے ایک بندہ کہہ رہا ہے رات دے مختصر جے حصے دے اندر میں ہو کے آیا ایک ہی میں ہو سکتا ہے ابو جال نو بڑی خوشی ہوئی کہ ہن نبی دے اوتے اعتراض کرن دا موقع مل گیا ابو جال دوڑیا ابو بکر صدیق دے بوئے تے صدیق اکبر دا دروازہ کھڑکایا حضرت ابو بکر صدیق باہر نکلے ابو جال کہنے لگا ابو بکر ایک سوال پوچھن آیا صدیق اکبر نے فرمایا پہلے تے اپنا ساتھ سیدھا کر لینا جی ساتھ چڑھے ہے تینوں دوڑ دوڑ کے آ رہے ہیں کادی جلدی ہے کہنے لگا جی میں نے ایک سوال دا جواب دیو ابو جال کہنے لگا ابو بکر کیا کوئی بندہ رات دے مختصر جے حصے دے اندر مسجد حرام تو مکے تو فلسطین آ جا سکتا ہے کیونکہ مہینہ جانتے لگتا ہے مہینہ آنتے لگتا ہے صدیق اکبر کہنے لگا یار عقل تے نہیں مندی کہ کوئی بندہ ایویں آوے تے جاوے رات دے مختصر جے حصے دے اندر ہن ابو جال نو خوشی ہوئی کہ ہن اگلی گل میں کرتا ہوں کوئی تہاڈے نبی فرما رہے نے تے ابو جال کہنے لگا کہندا جی ابو بکر ہن اپنی گل تے پکا رویں تو ہی آکھیا ہے کہ کوئی بندہ رات دے اس مختصر حصے دے اندر نہیں آ جا سکتا تہاڈا نبی پیا فرماندا ہے اسی کیویں منیے تہاڈا نبی سچا ہے انہیں اعتراض کیتا تے اگے کھڑے سن ابو بکر صدیق اگے کوئی جناب اللہ کمزور تے بزدل بندہ تو نہیں سی کھڑا نا جی اگے کوئی نبی دے ہوتے اعتراض سن کے چپ کرنے والا تو نہیں سی کھڑا نا جدوں صدیق اکبر نے سنا نا کہ حضور نے فرمایا ہے ابو جہل کہنے لگا ہاں تواڈے نبی پہ فرما دے نے صدیق اکبر فرمایا اگر حضور نے فرمایا تو پھر سچ ہے سبحان اللہ اے ہے حضور نو منن دا طریقہ جدوں سونے دی گل آ جاوے نا تو پھر اوتھے انچی ٹیپاں جا کے نہیں تولی دا اوتھے عقل دے ترازو تے نبی دی شان نہیں تولی دی صدیق اکبر نے کوئی بھی گل نہیں کی جدوں سنیا نا حضور نے فرمایا آہ میں پھر سچ ہے ابو جہل دا بوتھا بن کے رکھ دیتا ابو جہل کہنے لگا جی ہن تے آپ کہہ رہے سو کہ بندہ نہیں آ جا سکتا آپ فرمایا عام بندہ نہیں آ جا سکتا میرے مصطفیٰ کریم جو فرما رہے ہیں حق تے سچ فرما رہے ہیں